بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی، دوستاں، ویراں نوں، سجناں نوں، ساتھیاں نوں، ساڈے چاہن والیاں نوں۔ امید کرنے آں سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر ہاں دوستو۔ تے اج دا ولاگ کرنے آں سٹارٹ، ٹھیک ہے سجنو۔ تے اج اسیں کہیا جی اپنے ویوراں نوں نا، اپنے دوستاں نوں، اوہناں نال شیئر کریے کہ اپنے جانور وکھائیے اوہناں نوں، کنے جانور نیں ساڈے کول، مجھاں کنیاں نیں، گاواں کنیاں نیں تے کنیاں ددھ دیندیاں نیں۔ تے اج جناب اپنے جانوراں دا کرانے آں وزٹ تہانوں تے متعارف کرانے آں جانوراں دے نال، ٹھیک ہے دوستو۔ لیکن سب توں پہلاں اک ریکویسٹ ہے کہ جیہڑے دوست ساڈے چینل تے نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں کر لو سبسکرائب، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبا لو، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو جیہڑی ہے نا اوہ اپلوڈ ہوئے، چینل تے آئے، تے تہانوں ضرور نوٹیفکیشن آئے۔ ویڈیو مکمل ویکھنی ہے، تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے، ٹھیک ہے دوستو۔ تے ایہہ جے ساڈی گاں جیہڑی اسیں نویں لیاندی سی، تے ایہہ کہندی آ کہ مینوں نا مالش کرو، گھٹو مینوں، تے فیر ہوندی اے ایہہ فریش، تاں لگی دی اے میرے نال کھہن، ٹھیک ہے جی۔ تے ماشاءاللہ ایہہ ددھ دے رہی اے، بہت سوہنا ددھ دے رہی اے ماشاءاللہ۔ تے ایہہ ساہیوالن کراس، تے ایہدا تہانوں وچھا وی چیک کرانے آں۔ تے ایہہ جناب ہور اک گاں رکھی دی اے گھر دی، ایہہ ہے ساہیوالن پیور۔ ایہہ جناب ہو گئی ہے 7 مہینیاں دی گبھن، ٹھیک ہے دوستو۔ تے ماشاءاللہ خوبصورت ویہڑی ہے، ویکھ لو سیل ساؤ جناب، ایہہ ویکھو ہلدی نہیں اگوں یار۔ ایہہ وے کیمرہ مین چیک کرواؤ۔ ایہہ جناب 7 مہینیاں دی گبھن جے، تے ویکھ لو اینی سیل ہے ماشاءاللہ کہ لت وی نہیں ہلاندی۔ خوبصورت ویہڑی ہے جی، ساہیوالن نسل ہے۔ تے دسنا تسیں وی ایہہ کیسی لگی ہے تہانوں دوستو۔ ہن اسیں تہانوں وچھے چیک کرائیے تے ویہڑی وچھے۔ ایہہ جناب وچھا ہے ساڈا، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہدا جناب ہے من ویکھو تے ایہدی خوبصورتی ویکھو، کنا سوہنا ہے ماشاءاللہ۔ ٹھیک ہے جی، سوہنا جی سوہنا۔ ٹھیک ہے دوستو، آؤ تہانوں دوسریاں گائیاں نال وی ملانے آں۔ ایہہ جناب اک ہور گاں ہے ساڈے کول، ایہہ وی ساہیوالن گاں ہے، ایہہ وی سوئی دی ہے۔ ایہنوں تقریباً ہو گئے نیں جی 3 مہینے سوئے دے آ تے ماشاءاللہ سوہنا ددھ دین ڈئی ہے۔ ایہہ 4 کلو تقریباً، 3.5 کلو، 4 کلو اک ٹائم the دے رہی ہے ماشاءاللہ۔ سوہنی ویہڑ ہے۔ لو جی ماشاءاللہ ویہڑی چیک کرو جی، ویہڑی۔ ایہہ اوس گائیں دی جے جیہنوں 3 مہینے سوئے دیاں ہو گئے نیں۔ ایہہ 3 مہینیاں دی ماشاءاللہ ویہڑی ہے تے چیک کرو ماشاءاللہ صحت مند، ہیلدی ماشاءاللہ، پیور ساہیوال نسل۔ تے ویکھ لو کنی خوبصورت ہے، کنی خوبصورت ہے یار ماشاءاللہ، ہیں؟ تے کنی چنگی ہے، ایہہ ہلدی نہیں اگوں۔ ویکھیا کنی سوہنی ہے جی۔ چلو جی، آؤ تہانوں جناب مجھاں وی چیک کرانے آں اپنیاں جی۔ ایہہ ماشاءاللہ مجھ ہے ساڈی۔ دو مجھاں نیں دوستو، تے ایہہ ہن پٹھے شٹھے ایہناں کھا لئے نیں، ماشاءاللہ رج گئیاں نیں۔ تے ایہناں نوں اک واری پانی دس دئیے، پانی دس کے تے ایہناں نوں بنھیے پچھے کچی جگہ تے کہ جتھے سکون نال بہہ سکن، کیونکہ گرمی ہے تے اوہ اٹاں لائی دیاں نیں تھلے، اٹاں لائی دیاں نیں تے اوہ تپ جاندیاں نیں۔ تے ایس واسطے رات نوں پٹھے شٹھے کھلا کے تے ایہناں نوں بنھی دا پچھے، کھرلی توں پچھے۔ تے ہن پانی پی لیندی ہے مجھ۔ ایہہ ماشاءاللہ ددھ دے رہی ہے، اٹھیں پیریں ملدی ہے جی ایہہ۔ تے اگوں ایس سائیڈ تے آ، سائیڈ۔ ایس سائیڈ تے آ، پلے تے نہیں کیتا۔ لو وی دوستو، میں کہیا تہاڈے نال شیئر کر لئیے۔ ایہہ جناب ساڈے ککڑ تے ککڑیاں، تے دانے پا لئیے ایہناں نوں۔ دانے شانے پا کے تے ایہناں نوں، ایہناں دے جیہڑا کھڈا بنایا دا نا اسیں، اوہدے چ فیر ڈکیے ایہناں نوں۔ ماشاءاللہ جی، مرغیاں ہو گئیاں وڈیاں۔ ہن ایہہ آنڈے دین گیاں سردیاں چ، تے جناب آنڈے شانڈے کھاواں کراں گے، دیسی آنڈے۔ ٹھیک اے، چلو آؤ، کیمرہ مین ادھر آ جاؤ، ادھر آ جاؤ کیمرہ مین۔ لو بئی دوستو، ایہہ ساڈی مجھ اے ماشاءاللہ۔ ایہہ جناب مہینے کو تک سونا ایہنے۔ ایہہ جناب تیار اے تے ایہنوں پٹھے شٹھے ایہنے کھا لئے نیں ماشاءاللہ، تے ایہنوں وی بنھیے ہن پچھے پانی شانی ڈاہ کے، ٹھیک اے۔ چل آ پانی ڈاہیے تینوں۔ چل، چل۔ ایدھر نوں آ پچھے، ایدھر نوں آ۔ چل، چل، چل۔ چیک کرو جی، ماشاءاللہ مجھ ساڈی سوہنی مجھ اے۔ تے ایہنے جناب مہینے کو تک سونا اے۔ اللہ خیر کرے، اللہ خیر و عافیت نال ٹائم لیائے۔ ٹھیک اے دوستو، تے اج میں کہیا سی اپنے دوستاں نال اپنا شیئر کریے، اپنے جیہڑے اسیں جانور رکھے دے نیں، مجھاں تے گاواں، تے کنیاں رکھی دیاں نیں، ٹھیک اے۔ تے پانی شانی ڈاہ لئیے تے ایہناں نوں بنھیے پچھے، تے نالے تہانوں ایہنوں جناب اسیں ہن پانی اے اک مصالحہ، اوہ تیار کیتا اے ایہدے واسطے کہ اک دھار نرم ہو جائے تے تھن شن ہو جان ایہدے صاف بالکل۔ تے ٹھیک اے جی، اوہ وی کرنے آں تہاڈے نال مینشن۔ لو جناب، ایہہ آ ساڈی جھوٹی، ماشاءاللہ کنی سوہنی اے، صحت مند اے۔ تے ایہہ اجے ہوئی نہیں جی سجنو، اجے بولی نہیں، ٹھا تے نہیں آئی۔ تے ایہنوں نہیں تے ٹیکا رکھاندے۔ تے دعا کریو کہ جلدی جناب ہو جائے، ایہنوں بنے لگ جے۔ ایدھروں دی آ کیمرہ مین، چیک کراؤ ساڈی اپنا جھوٹی ساڈے ویوراں نوں۔ ویکھو کنی سوہنی اے ماشاءاللہ۔ نظر بد توں بچائے اللہ تعالیٰ، صحت مند اے۔ بس اک ای گل اے ہن کہ کتے ٹھا تے آئے تے اگوں ہو جے، اللہ خیر کرے۔ ٹھیک اے جی۔ تے ایہہ جناب ساڈے نیں جانور جیہڑے اسیں تہاڈے نال شیئر کیتے نیں، اپنی حویلی تے اپنے ککڑ تے ککڑیاں، مجھاں تے گاواں۔ ٹھیک اے سجنو، تے مزید جناب تہاڈے نال کرنے آں گل بات۔ ایہہ جناب، ایہہ نمبو تے چینی، ایہہ لگے آں اسیں مجھ نوں کھلان، کیونکہ ایہدے تھن شن ہو جان صاف تے دھار ہو جائے نرم، کیونکہ فیر دھار کڈھن واسطے آسانی ہوئے تے تھن جیہڑے نیں نا اوہ وی صاف۔ لو بئی دوستو، ایہہ نمبو تے چینی جناب اوہنے کھا لئے نیں آپ ای۔ تے بہت مفید نسخہ اے، فائدے مند جانوراں واسطے جیہڑے سون والے نیں، اوہناں نوں جناب نمبو چینی پاؤ، دھار ہو جاندی اے اک تے نرم، تھن شن ہو جاندے نیں صاف۔ تے جانور آ جناب تہاڈے نال کیتے نیں شیئر اسیں اپنے کہ کیہڑے اسیں رکھے دے نیں۔ ٹھیک اے دوستو، تے اج دی ویڈیو ایتھے ای کرنے آں اینڈ۔ امید کرنے آں تہانوں ضرور پسند آئی ہوئے گی۔ کمنٹ کر کے ضرور دسنا اے، لائک کرنا اے، شیئر کرنا اے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں دبانا اے، کیونکہ جدوں وی ساڈی ویڈیو آئے تہانوں اوہدا نوٹیفکیشن ضرور آئے۔ ویڈیو مکمل ویکھیا کرو ساڈی، تے تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ ٹھیک اے سجنو، ایہدے نال ای سانوں دیو اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا رکھنا اے خیال، ماں باپ دی کرنی اے سیوا، نماز ضرور پڑھنی اے، تے سانوں وی رکھنا اے اپنیاں دعاواں چ یاد۔ فیر ملاں گے انشاءاللہ اک نویں ویڈیو دے نال۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم۔